پوچھے گے سبھی حشر میں سرکار کہاں ہے سرکار پکارے گے گناہگار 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 کہاں ہے بندہ کو کسے نوکے دے سکدے ایک صرف دعا دے سکدے ہوے سجن تے سجن دے روپ اندر ساری عمر وفا کر سکدے ہوے سجن دے روپ ساری عمر وفا کر سکدے سنیے گا جے منگڑائی جے منگڑائی تے رب تو منگو جڑا اصل عطا کر سکدے جڑا خوں چو پڑ کے یوسف نو سارے مصر دا شاہ کر سکدے جڑا خوں چو پڑ کے یوسف نو سارے مصر دا شاہ کر سکدے سرکار پکارے گے گناہگار کہاں ہے رب معاف چا کری میرے جرمانو بے شک میں آگنہارا جس واسطے کل کائنات بنائی ہے او دیال دا میں حبدارا سرکار پکارے گے گناہگار